السلام علیکم دوستو، امید ہے سارے ٹھیک ہووو گے۔ خاص طور تے پردیسی بھائی، اللہ تعالیٰ اوہناں نوں اپنے حفظ و امان چ رکھے۔ تے گل تہانوں اک سنانا مراثی دی۔ تے مراثی جیہڑا ہوندا ہے نا، ایہہ پنڈ تھاواں دے وچ چودھریاں دا، لمبڑداراں دا بڑا خدمت گزار ہوندا ہے۔ خوشامد وی کردیاں رہنا تے گل کرنوں نہیں رہندا مراثی، گل اوہنے کوئی نہ کوئی کر دینی ہوندی ہے۔ تے ایویں اک بادشاہ دے خلاف مراثی گلاں بڑیاں کردا سی۔ تے اوہ کسے دن کچھ بندیاں جا کے بادشاہ نوں دس چھڑیا وی مراثی تہاڈے خلاف گلاں کردا۔ بادشاہ نے اوہنوں بلوا لیا تے پچھیا اوہنوں، ہاں وی توں میرے خلاف گلاں کرنا؟ اوہنے آکھیا، جی غلطی ہو گئی ہے، معافی دے دیو، آئندہ نہیں کردا۔ بادشاہ نے کہیا، نہیں، تینوں معافی نہیں دینی۔ اوہنے بتھیرا منت ترلا کیتا، بادشاہ نہ منیا۔ اوہنے کہیا، تینوں ہن پھانسی دا حکم ہی دینا وا۔ اوہنے آکھیا، ٹھیک ہے جی، فیر ہن میں کی کر سکدا؟ بادشاہ نے آکھیا، تیری آخری خواہش ہے تے کوئی دس دے۔ مراثی آہندا وی آخری خواہش میری اینی کو ہے کہ جس دن مینوں پھانسی لانی ہے، اس دن سپاہی تہاڈے نا، تہاڈے تخت دے اگوں دی مینوں لے کے جان، تہاڈے سامنے یعنی گزراں میں۔ اوہنے آکھیا وی ایہہ کی خواہش ہے؟ بس جی ایہی خواہش ہے۔ بادشاہ نے آکھیا، ٹھیک ہے، پوری ہوئے گی۔ پھانسی والا دن آیا، سپاہیاں نے ہن مراثی نوں پھڑیا تے لے کے جا رہے نیں۔ بادشاہ دے اگوں دی جدوں گزرے نا، تے مراثی بادشاہ ول ویکھ کے آہندا وی لگدا تے نہیں پر شاید، لگدا تے نہیں پر شاید۔ بادشاہ نے آواز ماری اوہنوں، ایہہ کی بکواس کری جانا توں؟ لگدا تے نہیں پر شاید، ایہدا کی مطلب ہے؟ مراثی آہندا، بادشاہ سلامت، میں بچپن چ اک واری نجومی نوں ہتھ وکھایا سی تے اوہنے مینوں آکھیا سی وی تیری موت جیہڑی ہے نا، کسے بے غیرت جیہے بندے کولوں ہونی ہے، تے تسیں لگدے تے نہیں ہے پر شاید ہووو۔ اوہ بادشاہ آہندا، چھڈ دیو ایہہ نامراد نوں، ایہنوں مار کے میں بے غیرت نہیں بننا۔ تے چینل میرا سبسکرائب کر دیو تے ویڈیو لائک کر دیو، شیئر وی کر دیو۔ ملدے آں اگلی ویڈیو چ۔ شکریہ، اللہ حافظ۔